دیا بادشاہ وا میں مننا ہاں تیریاں جنگل اندر بادشاہیاں نے اور جنگل دیا شیرا میں مننا ہاں جنگل دی ہر چیز تیرے کل ڈر دیے پر میرے تے حملہ سوچ سمجھ کے کری تو نہیں جاننا ہے میں محمد عربی دا غلام کہو سبحان اللہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا غلام میں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والا ہاں نبی دی اطاعت فرما برداری کرن والا ہاں نبی دا کہن منن والا ہاں حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدو میں شیر دے نال اس طرح گلاں کر رہے ہاں شیر اپنی گردن چکا لیندا ہے اپنا سر میرے قدماں اندر رکھ دیندا ہے تے مولانا تڑپے تے ترجمانی اپنے انداز اندر کیتی ہے فرماندے نے جس دم شیر اٹھایا گا پنجا طاقت نہ رہ گئی کائی جس دم شیر اٹھایا گا پنجا تے طاقت نہ رہ گئی کائی میں اصحاب رسول اللہ دا میں اصحاب رسول اللہ دا بس اتنی بات سنائی واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمان دے ول آیا اتنا ادب درندے کیتا پروانیوں اتنا ادب درندے کیتا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی جلدی شر قدماں وچ دریا جویں مرید سلام